گل دساں کتے روضہ اقدس دا تذکرہ کرائیاں گنبد خضرا دا ذکر کرا کتے نبی پاک دی مسجد نبوی شریف دا ذکر کرا کتے مسجد قباء دا تذکرہ کرا کتے میں آمینہ دلال دی ہجرت گاہ دا ذکر کرا کتے میں مدینہ پاک دے اندر احد پہاڑ دا ذکر کرا اور میں تے گلی موک دی موقع دینا کی دسا میں مدینے دا کی سونا کی دسا میں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل وانگ مشوکاں دے کھچ دیاں نے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں میرے آقا فرماندے نے جڑا مدینے والیاں تے ظلم کردا ہے یا مدینے دے رہن والیاں نو ڈرا پاندا ہے مدینے دے رہن والیاں نال بدتمیز کردا ہے ذرا بول کے دسو انہاں تے اللہ دے فرشتے لعنتاں برساندے نے بدبختاں تے بد نصیباں تے اللہ اللہ اگے چلیے چوتھا بندہ اس صحیح مسلم دے وچ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ تو مروی ایک روایت ہے حضور فرماندے نے ومن ادعا